النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نال پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. رمضان المبارک دی مقدس ایام اللہ کریم نے ساڑھے سالاتی سایہ فگن کی تن کائنات بھی شمار اور صدہا شکر کہ رب تعالیٰ نے سانو سارے نو ایک مرتبہ پھر زندگی چ رمضان شریف دیاں بہاراں ویکھنیاں نصیب فرمائیاں. حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرماندے کہ معرفت دیاں ادیاں منزلاں ساریاں عبادات نال طے ہوندیاں نے اور معرفت دیاں ادیاں منزلاں صرف روزے نال طے ہو جاندیاں نے. تو روزہ سانو معرفت دیاں منزلاں نو طے کران واسطے اور سانو متقی اور پرہیزگار بنان واسطے آیا ہے. خوشبخت لوگ نے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جنہ دی زندگی دے اندر رمضان شریف دا مہینہ آوے اور روزے رکھ کے اپنے رب نو راضی کر لیں. اور حضور نے فرمایا کہ بدبخت ہو انسان کے جدی زندگی چ رمضان شریف دا مہینہ آوے وہ پھر بھی اپنے رب نو راضی نہ کر سکے. مولا علی اور مرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالیٰ عنہ فرماندے کہ اگر امت مصطفیٰ نو پتہ لگ جائے کہ روزے کی نے تو یہ دعا کرن کے سارا ساری رمضان شریف رہے. اتنی رحمتاں اللہ کریم نازل فرما دے. حضور علیہ السلام کہ جڑا خالص اللہ واسطے روزہ قیامت دوزخ تو اتنا دور کر دیتا جائے گا کہ جتنا ایک کبے دا بچہ پیدا ہوئے اور پیدا ہوندے ہی اڑنا شروع کر دے اور ساری زندگی اڑدا رہے. آخری وقت آوے تے تھک کے زمین تے گر کے مر جائے. فرمایا جتنا سفر طے کرے گا اڑ گیا اتنی دور قیامت نو روزہ دار دوزخ تو ہوئے گا. علماء فرماتے ہیں کہ نبی کریم علیہ السلام نے انہیں پرندیاں دے وچوں صرف کوے دی مثال کیوں دیتی. علماء نے فرمایا کہ کوے دی عمر سارے پرندیاں تو زیادہ لمبی ہوندی ہے. بعض اہل علم نے فرمایا اور سائنسدان کے اندر کہ کوے دی عمر تقریباً 500 سال ہوندی ہے. کوا اپنی طبعی موت کبھی کبھی مر گئے تقریباً ہمیشہ کسی حادثے نہ لی مر گئے کیونکہ دی عمر بڑی لمبی ہوندی. تو نبی کریم علیہ السلام نے مثال دے کے فرمایا کہ جنہ کوے دا بچہ پیدا ہوندے ہی اڑے اور ساری زندگی اڑے گناہگار اتنی دور رمضان شریف دے روزے رکھن والا قیامت میں دوزخ تو اتنی دور ہوئے گا. تو گرامی قدر حضرات اسی سارے بڑے خوش بختاں کہ اللہ کریم نے سانو رمضان المبارک اور پھر رمضان شریف دے اندر روزے اور روزے دی حالت ایک پھر اپنے گھر وچ بیٹھنا نصیب فرمایا.
خطبہ جمعۃ المبارک کے متعلق آج میرا عنوان میرا دل کرتا سی کہ میں حضرت اماں خدیجۃ الکبریٰ دی بارگاہ تہاڈی اور اپنی ارمغان نیاز پیش کراں۔ پچھلے رمضان المبارک یعنی پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے بیٹی دا ذکر سنیا حضور سیدہ زہرا پاک دا 3 رمضان شریف حضور شہزادی کونین حضرت سیدہ زہرا پاک دا وصال پاک اور 10 رمضان المبارک حضرت اماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے وصال پاک دا رضی اللہ تعالی عنہ دے وصال پاک دا دینے۔ تو آج دے خطبہ جمعۃ المبارک میں چند گزارشات اور چند ارمغان نیاز انہاں دی بارگاہ اپنے اور تواڈے ولوں پیش کرنی ہیں۔ ملک عرب دے اندر جب لوگ اپنی بیٹیاں زندہ دفن کر دے سن اور بیٹی دی کوئی قدر نہیں سی، اماں خدیجۃ الکبریٰ دے جڑے والد سن حضرت خویلد، اس دور دے اندر جب لوگ بیٹی نو جائیداد دینا تو بڑی دور دی بات، بیٹی نو قبول ہی نہیں سن کر دے۔ اس دور دے اندر حضرت خویلد نے اپنی ساری دولت دا وارث اپنی بیٹی نو بنایا، یعنی لوگ بیٹیاں دفن کر رہے سن، پر اماں خدیجۃ الکبریٰ دے والد خویلد نے اپنی ساری دولت بیٹیاں دی بجائے اپنی بیٹی نو عطا کی۔ اماں خدیجۃ الکبریٰ دے جڑے والد سن انہاں نو عرب دے اندر ایک بڑی خاص اہمیت حاصل سی کہ جب بادشاہ نے اللہ دے گھر کعبہ دے تے حملہ کرنے کی کوشش کی تھی، اس ویلے بھی اماں خدیجۃ الکبریٰ دے والد گرامی نے اس بادشاہ طبہ حمیری نے روکیا تو آکھیا کہ کعبے تے حملہ نہ کری۔ حرب الفجار نبی کریم علیہ السلام دی آمد تو پہلے ایک عرب دے اندر جنگ ہوئی، قبیلے دے اندر بڑی مشہور سیرت دے اندر کتابہ دے اندر اس جنگ دا تذکرہ ہے۔ اس جنگ نو ختم کران وچ بھی اماں خدیجۃ الکبریٰ دے والد خویلد دا بڑا کردار سی۔ اماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا خاندانی رئیسہ سن۔ عرب دے لوگ انہوں ملیکۃ العرب کہندے سن، عرب دی ملکہ، کیونکہ دولت اتنی سی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھیے، اماں خدیجہ دی کلیاں دی دولت دوسرے پلڑے چ رکھیے، تے انہاں کلیاں دی دولت سارے عرب دے امیران تو زیادہ سی۔ رسول کریم علیہ السلام دی آمد طیبہ مکہ دے اندر ہوئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جوانی 25 سال دی ہو گئی۔ ادھر رسول کریم علیہ السلام 25 سال دے ہوئے تھے، اماں خدیجہ دی عمر مبارک 40 سال ہو گئی۔ 25 سال دی جوانی اماں خدیجہ فرما دیا میں 2 مرتبہ بیوہ ہو گئی، 2 شوہر دنیا تو انتقال کر گئے، پہلے شادی کی تھی، بچے پیدا ہوئے، شوہر وصال کر گئے، بچے پیدا ہوئے، شوہر انتقال کر گئے۔ فرما دیا نے میرا خیال اسی کہ ہن میں شادی نہیں کران گی، اللہ نے دولت بھی دیتی ہے، اولاد بھی دیتی ہے، اولاد پالا گی اور دولت یعنی اپنا مال تجارت نو مزید اضافہ کران گی، تجارت دا کاروبار کران گی۔ آپ نے کچھ لوگوں نے اپنے کاروبار واسطے رکھے، انہاں چو 2 لوگ بڑے مشہور نے، ایک دا نام میسرہ اور ایک دا نام حزیمہ۔ یہ 2 لوگ آپ نے اپنے کاروبار واسطے رکھے کہ سارا کاروبار انہاں دے سپرد کیتا ہے، وہ اپنی عقل، اپنی فہم، اپنے شعور دے مطابق کاروبار چلا رہے۔ اماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے کہ کدے کدے دل اداس ہونا تے مکے دے بار ایک نوجوان جدا نام ہے ورقہ بن نوفل۔ یہ ورقہ بن نوفل اماں خدیجۃ الکبریٰ دے چاچے دا بیٹا ہے۔ جد لوگ بت پرستی بھی کر دے سن، ورقہ بن نوفل ادو بھی اللہ نو سجدہ کردا سی۔ دور جاہلیہ دے اندر بھی انہیں کدے بت نو سجدہ نہیں کیا۔ انہیں دیکھیا کہ میری ساری قوم بت پرست ہو گئی، انہیں مکہ چھوڑیا، مکے دے بارے ککھاں دی کلی پائی، اتھے اللہ اللہ کرنا شروع کر دیتی۔ آسمانی کتاباں دا عالم سی، کدے تورات پڑھ دے، کدے زبور پڑھ دے، کدے انجیل دی تلاوت کر دے۔ اماں خدیجۃ الکبریٰ کدے کدے ادھ کول جاندیاں نے، وہ اٹھ کے کھلو جاندہ ہے کہ ملیکۃ العرب آئیے، میری باجی خدیجہ آئیے۔ آپ نے قریب بیٹھ کے فرمانا میں نے اللہ دا کو کلام سنا، میرے دل نو سکون ملے۔ انہیں کدے تورات، کدے زبور، کدے انجیل دی تلاوت سنانی تے اماں خدیجہ نو سکون ملنا۔
کتابہ دس دیا نے کہ ایک دن ورقہ بن نوفل تے اماں خدیجہ کٹھے بیٹھے مکے دے حالات گفتگو ہو رہی. ورقہ بن نوفل کہنے لگا اے ملیکۃ العرب، اے میری باجی خدیجہ، اج میں تینوں ایک عجیب گل سناواں. فرمان لگیاں سناؤ. ورقہ بن نوفل کہنے لگا کہ جڑیاں میرے کول آسمانی کتاباں اور صحائف نے نا، انہاں کتاباں دے اندر لکھیا ہے کہ او جڑا سامنے دو پہاڑاں دے درمیان مکہ شہر ہے نا، صفا اور مروہ دے درمیان، انہاں کتاباں چ لکھیا ہے کہ اس شہر چ ایک اللہ دا نبی آوے گا. اما خدیجہ فرما دیا میں نے خیال آیا کہ مکہ دے اندر تے سارے لوگ چور، اچکے، ڈاکو، جھوٹ بولن والے، سود دا کاروبار کرن والے، خیانت کرن والے، شرابہ پین والے، اس گندے ماحول دے اندر کو اللہ دا نبی آوے گا. ورقہ بن نوفل کہنے لگا باجی بے شک ماحول ایسا ہے، مگر کتاباں دے اندر لکھے ہے کہ اتھے کا نبی آوے گا. ہن آئیے سنیے قرآن کے واقعی انہاں کتاباں چ لکھیا سی کہ نبی آوے گا. پڑھئے قرآن جو سبحان اللہ کو سارے پہ. اب اللہ ہاتھ چوکے میں نے سبحان اللہ کہہ کے وہ کھائے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سے رمضان شریف ہے جو عمرہ کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے اپنے ابو نال حج کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے رسول کریم دی انہوں زیارت نصیب ہو جاوے. اللہ کریم نے ارشاد فرمایا الذین یتبعون الرسول النبی الأمی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل. پروردگار ارشاد فرمایا ایوئی نبی آیا ہے جیدہ تذکرہ اس تو قبل تو سا تورات اچ بھی پڑھیا انجیل اچ بھی پڑھیا ہو. فرمایا وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ مَا عَرَفُوا كَفَرُوا بِهِ وَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ. نے فرمائے یہودیاں تے عیسائیاں نو خبر ہے اللہ دا ایک نبی آنا بالا ہے. اما خدیجہ فرما دیا میں سنیا ایک نبی آنا بالا ہے. فرما دیا نے ادھی رات تک میری اکھ نہ لگی، ساری رات سوچ دی رہی نبی کیڑا ہے. کدے ابو جہل ولو سوچ دیاں نے، کدے ابو لہب ولو سوچ دیاں نے، کدے عتبہ عتیبہ ولو سوچ دیاں نے. فرما دیا نے مینوں خیال آیا کہ چور ڈاکو چکے تے جھوٹے نے نہ نبی کون ہو سکتا ہے. فرما دیا ادھی رات ڈلی میری اکھ لگے گئی. اما خدیجہ فرما دیا خواب چ ویکھے آؤ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا. اما خدیجہ فرما دیا نے سورج جو چمکے آؤ. فرما دیا لوما مشرق وچ بھی جا رہی ہوں مغرب وچ بھی جا رہی ہوں. اما خدیجہ فرما دیا نے میری اکھ کھل گئی. صبح صبح اٹھیاں ورقہ بن نوفل کھلے آ گئی. ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا. فرمان لگیاں میں ورقہ میں خواب ویکھیا آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا. لوما مشرق وچ بھی جا رہی ہوں مغرب وچ بھی جا رہی ہوں. انہیں کہ پرانا جا صندوق کھولے آؤ اودے جو پرانی جی کتاب نکالی. کدے کتاب دے ورقے بے خدائے کدے اما خدیجہ دا چہرہ بے خدائے. فرما دیا نے ورقہ بن نوفل کہنے لگا باجی خدیجہ یاد کر میں تینوں کہتا رہا ہوں مکے چے کلہ دا نبی آوے گا. فرمان لگیا میں نو یاد ہے کہنے لگا خدیجہ تیرے خواب دی تعبیر ہے بے ایک دن بیڑا تیرا ہوے گا بچو نبی ہی آوے گا. تیرے گھر جو نبوت دیاں شواما اٹھن گیاں لوما مشرق وچ بھی جان گیاں مغرب وچ بھی جان. کہنے لگا کہ او نبوت دا سورج تے تیرے ویڑے آوے گا. او نبوت تے تیرے ویڑے چو نکلے گی. ساری کائنات چ روشنی تیرے ویڑے چو جاوے گی. اما خدیجہ فرما دیا میں برکہ میں تے سورج ویکھیا ہے تو کہنا نبی آوے گا. کہنے لگا اے آسمان دا سورج نہیں یہ نبوت دا سورج ہے. ہن پڑھئے قرآن کہ او نبوت دا سورج ہے. تو سی بول دے نہیں سبحان اللہ.
میں نے پتہ روزہ ہے نہیں بولیا جاندہ پر میرے والے بھی ویکھو بھائی نال دے بیلی دا ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا آج فرشتے جھک جو کے ویکھن کے باقی مومنہ دی ماں دا ذکر پہ ہوں رہا ہے اپنی ماں دے ذکر تے سبحان اللہ کہندے ہو ویکھو میں سارے مومنہ دی ماں دا ذکر چھڑی بیٹھا میں سیدان دی نانی جان دا ذکر چھڑی بیٹھا میں ہر مومن دی ماں دا ذکر چھڑی بیٹھا اللہ نے رجا فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا پروردگار نے فرمایا کملی والے آؤ جنہوں چمکتے چمکان والا سورج بنا کے بیدے آؤ اللہ نے قرآن مجید دے اندر کملی والے نو سورج فرمایا جنہوں پہلے آسمان دے سورج دیواری آئی اللہ نے قرآن جو دبی ذکر فرمایا تبارک اللذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا قرآن جا اللہ نے او سورج دا بھی ذکر فرمایا تے او جڑا مدینے دا سورج نا اللہ او دا بھی ذکر فرمایا جدو آئی نا آسمان دے سورج دیواری تے اللہ نے قرآن چونو سراج آکھیا سراج تے جدو چاند دیواری آئی تے اللہ نے چاند فرمایا قمر منیرا پر جدو کملی والے دیواری آئی تے اللہ نے قمر منیرا نہیں آکھیا سراج منیرا حالانکہ قرآن اللہ نے سراج وحاجا اس سورج نو آکھے چاننو قمر منیرا آکھے پر جدو کملی والے دیواری آئی نا تے رب نے سراج وحاجا بھی نہیں آکھیا قمر منیرا بھی نہیں آکھیا نام سورج والا لے لیا تے صفت چاند والی لے لیا ادھر سراج وحاجا تے قمر منیرا پر یار دیواری سراج ادھرو لے لیا تے منیر ادھرو لے لیا فرمایا سراج منیرا یا اللہ انج کیوں فرمایا سورج دی روشنی گرم ہوندی ہے چاند دی روشنی ٹھنڈی ہوندی ہے میرا نبی سورج چاند نہیں کیونکہ چاند سورج دی محتاج روشنی واسطے فرمایا ہے سورج پر ایڈی ٹھنڈی لو والا ہے کہ ادھر نام ہی لے لیے تے تن میں ٹھنڈا تے من میں ٹھنڈا ہے سورج پر ہے ٹھنڈی روشنی والا اے دن سورج نا تے جے سانو اس ویلے رات ہووے تے چاند دی لوڑ پہ جے تے اتنے ہزاراں لوگ بیٹھے ہو آواز ماریے چاند نو کہ ذرا آ سانو تیری لوڑ ہے تے اس ویلے آوے گا نہیں نا کیوں کیونکہ دن نو سورج چمک دے چاند رات نو ہی آندے جدو آئی نا کملی والے دیواری تے اللہ نے نام سورج والا لے لیا صفت چاند والی لے لی یا اللہ انج کیوں فرمایا سورج دنے آندہ ہے چند رات نو آندہ ہے میرا یار او سورج دنے بلاو آ جاندہ ہے راتی بلاو آ جاندہ ہے او سورج ہے اے سورج ہے نا یہ زمین دے اتے اتے چانن پہ کر دے زمین دے نیچے نے چانن نہیں کرنا یہ اتے اتے چانن کر دے پر کملی والا او سورج ہے کہ غلام زمین دے تھلے قبر چٹور جائے اتے بھی چانن کرنا آ جاندہ ہے ایدی وانڈ کراں کہ او سورج تے اس سورج جو فرق کی گئے وقت درکارے ان صحابہ فرما دینے کہ ان شمس تجری فی وجہ ہی صحابہ فرما دینے جدو اسی حضور نو ویکھ دے سانا تے انج لگدا سی سورج محمد دے متھے چ چمکدا ہے کہ ان شمس تجری فی وجہ ہی انج لگدا جی میں سورج حضور دی پیشانی چ چمکدا ہے ایسا نورانی چہرہ میرے نبی دا سورج محمد دے متھے چ چمکدا ہے میاں محمد بخش کو ترجمہ کروا کے دیواں بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ آر پہ کری رحمت اللہ علیہ فرما دینے سورج وانگے سورج وانگے نورانی متھا نظر جاوے
دل والا چکے اکھی پانی سورج وانگ نورانی متھا نظر نہ کیتی جاوے یہ پتھر دل والا تکے اکھی پانی آوے ایڈا سونا رب نے ماہی بنا کے بھیجیا ورقہ بن نوفل کہنے لگا خدیجہ اور نبوت دا سورج تیرے ویڑے آوے گا نوجوانوں قرب جوار تو تشریف لکے آنے والے ہو اما خدیجہ فرما دیا جدو میں گھر آئی نا تو سوچی پہ گئی سورج کھیڑا ہے کون ہے جڑا ایڈا نورانی ہے مکہ دے اندر ایسا کون ہے فرما دیا نے سوچ دی رہی مگر کو سمجھ نہ آوے ادھر اما خدیجۃ الکبریٰ دے بھائی حضرت عوام بن خویلد نال اما خدیجۃ الکبریٰ دے بھائی نال میرے نبی دی پھپھو دی شادی ہو گئی پھپھو کون ہے حضرت صفیہ اے او پھپھو ہے میرے نبی دی لاڈلی پھپھو جدو نبی پاک ماں دی گودی چاہے نا تے جڑی کمرے چ پہلی عورت آئی نا او حضور دی پھپھو حضرت صفیہ سے فرما دیا میں جے دنیا تے نبی پاک کہے تے میں پہلی باری گودی چ اٹھایا نا تے فرما دیا اس ویلے میں ویکھیا کہ اس کمرے چ دیوا پیا بلدا سی تے دیوے دی لو نظر ہی نہ آوے جتر ویکھدی سا چانن محمد دے نظر آوندا سی اے او پھپھو جی نے بچپن تو میرے نبی نو پالیا پھپھیاں نو بھتیجے بڑے پیارے ہوندے نے تے بھتیجا محمد ہوے حسن دی نگری دا تاجدار ہوئے تے کنے کو لاڈا نال پھپھو نے پالیا ہوئے گا ہن اس پھپھو دی شادی ہو گئی اما خدیجہ دے بھائی دے نال اس بابی تے نند نے جدو کٹھیاں بیٹھنا نا تے جو کسے دا عاشق ہوئے گالو سے دی کردہ من احب شیئن اکثر ذکرہو جنہوں جدنال پیار ہوئے گلاں بھی او دیاں کردہ اے بیکھو نا دل ہے نا پیار ہے نا میرا دل کردہ میں حضور دیاں کری جاواں توڑا دل کردہ حضور دیاں سنی جاؤ ساڑا دل کردہ کوئی کرے اسی سنیے اسی کریے کوئی سنے گلہ حضور دیاں ہو دیاں رہن صحابہ دی سنتے ہن پھپھو نو پیار بڑا سی دل کرے میں ہر ویلے محمد دیاں گلہ کر دی رہا جدو ناند تے بابی نے کٹھیاں بیٹھنا نا تے حضرت صفیہ نے کہنا خدیجہ میرا ایک بھتیجا ہے نام یودہ محمد تے کوئی ہو سونا ہے کوئی ہو جنہوں لگتا بولے کوئی ہو یا اللہ جدید ہوئے پھر ویخ کے آکھے کوئی ہو اچھا بولے جے کوئی ہو کوئی ہو اے نا کہ آسی صاحب اور خطابت دوچ کرے نہیں منو قسم ممبر والے رسول دی جدی نگاہ چہرہ مصطفیٰ تے پہندی سی نا او دے لبا چو پہلا جملہ اے نکلدا سی مارا ایتو شیئن احسن من رسول اللہ کوئی ہو سونا ہے کوئی ہو جیڑا ویکھ دا دے لبا چو نکل دا لم ارا قبلہو ولا بعدہو مثلہو کوئی ہو سونا ہے جیڑا ویکھ دا کہندہ کہ ان شمس تجری فی وجہ ہی کوئی ہو سونا ہے جیڑا ویکھ دا کہندہ ان وجہہو مبارک کوئی ہو جیڑا ویکھ دا کہندہ ان وجہہو ورقت مصحف کوئی ہو جیڑا ویکھ دا کہندہ ان وجہہو لیسا بوجہ الکذاب کوئی ہو یہ دیتے قرآن نہ پڑھا سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا بدوحا واللیل اذا سجا ودعك ربك وما قلى والذي يصبركم في الأرحام كيف يشاء خلق السماوات والأرض بالحق وصوركم فأحسن صوركم وإليه المصير لقد خلقنا الإنسان في أحسن تقويم فتبارك الله أحسن الخالقين
ہزاراں دا اجتماع نگاہ دوڑا کے ایک دوجے وال ویکھ لو ایک دی شکل دوجے نال نہیں میں پل دی دوسرے دی شکل تیسرے نال نہیں پہ مل دی تیسرے دی چوتھے تے چوتھے دی پنجویں نال نہیں مل دی حالا نک سارے دا ایک ہی جگہ لگائے اکھیاں سارے دیاں اوتھے ہی لگیاں نے پیشانی سارے دی اوتھے ہی ہے پھوڑی سارے دی اوتھے ہی ہے رخسار سارے دی اوتھے ہی نے جگہ بھی یہ نہیں کوئی ہے عذاب بھی اے ہی نے جگہ بھی نہیں بدل دا عذاب بھی نہیں بدل دا اینی جگہ جی تصویرہ بنائی جاندہ ہے عرباں بنا دیتیاں عرباں موجود نے کھرباں جے آنے نے ایسا ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء ایسا مصور ہے اینی جگہ جی تصویرہ بنائی جاندہ ہے پر ایک نو دوجے ورگا نہیں بناندہ دوجے نو تیجے ورگا نہیں بناندہ اس سچی دسے ہو جڑا لوکاں نو ایک دوجے ورگا نہیں بناندہ یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا نہ یار کوئی لوکاں ورگا ہی بنایا ہوئے گا اور نہ یار تے ایسا بنا دیتا کہ ویکھن والے کہندے نے کوئی ہو سونا ہے تے سنن والے بھی کہندے نے کوئی ہو ایسا بنا کے بیچ دیتا حسینہ جمیلہ کا منہ موڑ دیتا حسینہ جمیلہ کا موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا زمانہ دے جڑے بہتے حسین سننا او حسن محمد وے کہ محمد دا ساری زندگی پانی بھر دے رہے غلامیاں کر دے رہے میری ملت نوجوانوں اما خدیجہ الکبریٰ نو خیال آیا کہ اے صفیہ کہہ لئے میرا بتیجہ سونا بھی بڑھائے تھے ہے بھی صادق تے امین ہے مکہ دے لوگوں نو صادق کہہ دینے امین کہہ دینے تے ہوئے نا تے کاروبار محمد نو نہ دے دے وہاں جدو صادق جو ہے امین بھی ہے اس دور چا امانت دار تے ملتا نہیں ایسا امین ہے تیرا میرا نبی کہ رب دے پورے مکہ چ ایک امین واسدہ ہے اس امین رب نو اینا پیارے کہ رب نے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ فرمایا منو اس امین شہر دی قسم ہے یا اللہ ادھا نا تے مکہ ہے فرمایا منو ایک امین الپیارے و امین اس شہر چ واسدہ میں پورے شہر دا نا ہی امین رکھ دیتا ہے فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ منو اس امین شہر دی قسم ہے کیوں اتھے رب دا ایک امین واسدہ ہے اور رب دا ایک امین واسدہ ہے اما خدیجہ الکبریٰ نے حضرت صفیہ نو آکھیا محمد نو بلاؤ نا میرا کاروبار سنبھالے پھپھو نے نبی نو پیغام بھیجا ذرا خدیجہ دے محل آیا جی توجہ ہے سارے دی ہن میرے نبی اما خدیجہ الکبریٰ دے محل ول ٹر پے مکے دی گلی چارے اما خدیجہ الکبریٰ دی ایک بچپن دی سہیلی سی جدا نام سی نفیسہ آپ نے نفیسہ نو بلا لیا ایک بریک جا پردہ اپنے دروازے دے سامنے لٹکا لیا اس دروازے چو حضور نے گزر کے آنا سی ادھر پردے دے پیچھے خدیجہ صفیہ تے نفیسہ بیٹھ گئی سامنے دروازہ حضور آئے تے انج محل دا دروازہ کھلیا نا تے کملی والے جدو داخل ہوئے تے اما خدیجہ دی پہلی نگاہ حضور دے رخ انور تے گئی تے فرما دیا ویکھ دیں دل آؤ گیا تے تسی سبحان اللہ گھر جا کے بولے دل آؤ گیا فرما دیئے تھی اوہی سورج جڑا مخواب وچ ویکھیا سی آتی اوہی متھا تے پیشانی ہے چمکدار جڑی میں خواب وچ ویکھی اما خدیجہ فرما دیا پہلی نگاہ رخ محمد پہ گئی آپ فرما دیا میں ویکھیا ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں
کاذب خبر وہ سناؤ کہ سخن مورا بھونک دیا سب فرما دیا دل ہو گیا میں ہندی دا شعر پڑھیا پنجابی دا ترجمہ کراواں میاں محمد بخش کولو اس ویلے کی کیفیت ہوئی اماں خدیجۃ الکبریٰ تے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل حامیم کالے کنڈل اے زلف ماہی دے جھال جھلے ان کیڑا اکھ نل اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا اما خدیجہ فرمان لگی محمد میرا کاروبار سنبھالو گے حضور نے فرمایا میں خاندانی تاجر ہاں میرے ابو جی تاجر تایا جی تاجر چاچا جی تاجر دادا جی تاجر پردادا جی تاجر اسی عرب دے مشہور تاجر ہاں تو ہڈا کاروبار بھی سنبھال لواں گے اما خدیجہ دے لب چو بس اینا جملہ نکل گیا محمد تنہا کتنی لو گے میرے نبی دی ہاشمی رگ پھڑ گئی اٹھ کے ٹور پہ حضور نے فرمایا خدیجہ سی کو تنخواہ لینے والے لگنے آلے اما گھبرا کے نہ تے اما خدیجہ فرما لگے محمد تسی کیویں راضی ہو مڑ کے فرمایا خدیجہ تیرا سامان میں بڑی دیانتداری نہ بیچ کے آواں گا پر جڑا منافع ہوئے گا ادھا تو ہڈا تے ادھا ساڈا اما خدیجہ فرمان لگے جی میں نے قبول ہے تے دل وچ کہن لگے جتھے دلاں دے سودے ہو جان اوتھے مال دے سودے تے نہیں نہ کری دے سودے تے شریکہ نال کری دینا تسی نہیں سمجھے ایک باپ دے دو پتر ہومن تے او باپ دی جائیداد وچ ادھے ادھے دے شریک ہوندے نے ادا مطلب شریک ادھے دا وارث ہوندا ہے پر جڑا حبیب ہوئے نا انہوں آکھی دا کلی بھی تواڈی ہے جلی بھی تواڈی ہے گھر بھی تواڈی ہے تے اسی بھی تواڈی ہے شریک ادھے دا وارث ہوندا ہے حبیب سارے دے مالک ہوندا ہے اکھے ہے ہی تواڈا ہن میرے نبی ملک شام گئے تجارت کی تھی قافلہ مڑ واپس آیا اما خدیجہ الکبریٰ نو کدے اتنا منافع نہیں سی ہویا جتنا حضور جدو لے کے گئے کئی گنا زیادہ منافع ہویا اما خدیجہ فرما دیا کہ میں 2 اونٹ مقرر کیتے سن کہ 2 اونٹ دیواں گی دین دیواری آئی تے 7 اونٹ دیتے سامان نہ لدے ہوئے دیگر نال نفیسہ نو بھیجا کہ جب محمد دے گھر تے میری شادی دا پیغام تے رشتہ لے کے جا ادھر حضور دے چاچے تائے پھوپھیاں پریشان سن کہ ماں کوئی نہیں باپ کوئی نہیں محمد دی جوانی ہے 25 سال زندگی ہوگی شادی کرنی ہے رشتہ کون کرے گا کاروبار کتھوں آوے گا ہر بچہ جوان ہوئے تے ماں باپ چاچے تائے نو فکر ہو دیئے کاروبار کی کرے گا نوجوان نو فکر ہو دیئے مستقبل کئی بڑھے گا شادی کتھے ہوئے گی زندگی دے اہم فیصلے کی میں ہون گے تو آواز مدینے دی آوالیہ سونیا تو میرے بوے بیٹھا رہنا یہ کائنات دی ملکہ ٹور کے تیرے بوے نہ ہوئے میں محمد رب کون آکھے گا خدیجۃ الکبریٰ نے آپ رشتہ بھیج دیتا نبی پاک دے چاچے تایاں پھوپھیاں نے رشتہ قبول کیتا حضور دی برات ٹوری اچھا سچی دسو جدہ دولہ محمد ہوئے تے دلہن خدیجہ ہوئے وہ کیسی شادی تے برات ہوئے گی کونین دے بالی دولہ بن کے مکہ دی گلی چٹورے تے پھوپھو براتی چاچے براتی تائے براتی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی برات جو مکہ دے عمرہ رؤساء قریش دے سردار براتی
ساڈے سیالکوٹ کسی نوجوان دی برات ٹرے نا تے عزیزاں رشتہ داراں نوں تے گھر والے نوں تے بڑے چاہ ہوندے نے پر بہتا چاہ انہوں ہوندا جڑا دولے دا بچپن دا یار ہوئے انہوں وکھرے چاہ ہوندے نے او یار کیسی برات ہوے گی جدوں کملی والے دولہ بن کے خدیجہ دے محل ول ٹرے ہون گے چاہ تے سارے مکے نوں بڑے ہون گے پر جنوں بہتے چاہ چڑھے سن محمد دا بچپن دا یار ابو بکر صدیق سے جنوں وکھرے چاہ میرے نبی دے میرے ملہ دے نوجوانوں بس پھر حضور دی شادی اما خدیجہ نال ہوئی نا شادی دی پہلی رات آؤ میں تانوں اس ماں دا کردار سناواں جدی دھی فاطمہ تسی نہیں سمجھے میں جملہ انج کہہ دینا ہو جدی دھی فاطمہ ہوئے او دی اماں دا کی شانت مقام ہوئے گا اور جنہیں فاطمہ پال کے تربیت کر کے زمانے نو دسیا ہوئے تو زمانے نے فاطمہ ستو زہرانو منے ہوئے اور جنہیں تربیت کی تھی اس ماں دا کی مقام ہوئے گا جن سی تربیت کرنے والی ماں خدیجہ ہوئے پالن والی ماں خدیجہ ہوئے محمد ابو ہونا اس ماں دی بیٹی دا زہرہ دا کیا مقام تے پھر اس ماں دیاں کیا شانہ شادی دی پہلی رات آئی نا تے اما خدیجہ الکبریٰ نے زندگی دی ساری دولت کٹھی کی تھی تے کملی والد قدمہ رکھ دیتی دولت کتنی علماء فرماتے ہیں کہ اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف کملی والے بیٹھے ایک طرف اما خدیجہ بیٹھے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں نے حضور نظر نہیں سنا رہے تو سا اپنے بیٹیاں تے بہنہ نو عید بھیجنی عید دا دن آگے پیکیاں تو عید آجے نا 2000 بھی عید ہوئے تے بی بی کی کر دی ان پلو نہ بند لیں دی ان پیکیاں دے ہر چیز نہ پیار ہوندہ ہے مجال کسی دی ہاتھ لاجے سال بھی پورا جوڑ کے رکھے گیا کہ میرے ابو جی نے عید بھیجی سی پر 40 سال شوہر دی کمائی کھا کے کہن دی جدو دی تیرے گھر آئی ہیں نا تو انہوں پتہ ہی آگے کی کہن دی یعنی شوہر دی کمائی ساری زندگی کھا کے انکار کر دینے نہ شکری ہو جانا ہے پیکیاں دے گھرو 2000 آجے تے اس سارے محلے نو دسنا ہے پر اس زمانے دی عورت واسطے اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات ہی اپنے باپ دادے دی ارباں خرباں دی دولت محمد دے قدمہ تو وار دیتی وہ کیا کردار دی مالک عورت ہے کیا اسے آنی عورت ہے خدیجہ الکبریٰ دولت رکھی پہلی شادی دی رات میرے نبی دے قدمہ ویچ نالے ہاتھ جوڑ کے فرما دیا نے سب کچھ یار اے حوالے تیرے زندڑی جان بھی تیری میرا دے ان مالک تو یوں ہو رہے اوقات نہیں میری ادھی رات ویلے اما خدیجہ نے دولت حضور دے قدمہ چ رکھی تیری امیری تو صدقے کملی والے آ میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکہ دے غریبہ چ ونڈ دیتے پر اما خدیجہ نے آنی آکھیا میں کما دیاں زندگی لگائی تو ساں ورن دیاں رات بھی نہیں لائی آکھیا سب کچھ یار حوالے تیرے پھر ساری زندگی حضور نہ لینج دیاں وفامہ کی تیاں کہ جدو پہلی وحی آئی نا او سورج چمکیا تے حضور تے جدو پہلی وحی آئی تے میرے نبی گھبرا گئے حضور نو پسینہ مبارک میرے نبی دا وجود اس ویلے کمرے حضور جدو گھر آئے نا غارے ہیرا وچو حضور فرما رہے زملونی فرما دینے خدیجہ میں نو جلدی کمبل میں نو اوڑ دے میں نو سردی لگ رہی میں نو کمبل اوڑ دے اما خدیجہ نے حضور نو اس ویلے کمبل اڑایا نا جملہ سنیا جی اس ویلے حضور فرما دینے خدیجہ میں نو ہو رہے کی ہو گیا میں نو ہو رہے کی ہو جدو کیفیت دسی نا تے اس ویلے اما خدیجہ نے میرے نبی دا حوصلہ کے میں بتایا ایک عقل مند خاتون کی کر دی فرما دیا نے محمد اے میرے سرتاج تو ہڈا رب تو ہنو کچھ نہیں ہون دے وے گا حضور نے فرمایا خدیجہ کیوں فرما دیا تو اسی بھکھیاں نو کھانا نہیں کھلان دے اج دی عورت شوہر نو دے عیب دس دی اما خدیجہ الکبریٰ پریشانی دے عالم چ میرے نبی دیا صفتاں سنا رہی ہے
حوصلہ ودا کے کی فرما دیا تواڈے رب نے تانوں کدے کچھ نہیں ہون دینا فرمایا کیوں آکھیا تسی مکے دے بھکھیاں نوں کھانا نہیں کھلاندے تساں تے کدے جھوٹ بولیا ہی نہیں تساں تے امانت کدے خیانت کیتی نہیں سارے جگ دے غریب تواڈے بوہے تے پلدے نے اے محمد تساں تے کدے دل کسے دا دکھایا ہی نہیں اما خدیجہ حضور نو حضور دیاں صفتاں گنا رہی ہیں تے نالے فرما دیاں جدے چ انج دیاں صفتاں ہون رب نو ضائع نہیں ہون دیندا مینوں یقین ہے تہاڈا رب تانوں کوئی عظیم مرتبے عطا کرے گا یقین کرے آج پھر رسول کریم دے ایسے حوصلے ودائے لوگ پتھر مار دے میرے نبی دا خون وگ دے اس زمانے دی کائنات دی عظیم عورت میرے نبی دا دوپٹے نال نالے خون صاف کر دیے نالے رسول عربی نو تسلیاں دے کے کہندی ہے محمد پتھر مارنے والے کدے ذلیل ہو جاون گے میرا ایمان ہے کہ جگ سارا تو ہڈا ہی کلمہ پڑے گا کائنات تو ہنو اللہ دا نبی تسلیم کرے گی میری خوابہ جھوٹیاں نہیں ہو سکتیاں اما خدیجہ الکبریٰ نو اتنا مان اللہ نے پھر ساری اولاد اما خدیجہ الکبریٰ دے بطن اطہر جو عطا کی تھی زہرہ ورگی دھی اللہ نے اما خدیجہ الکبریٰ جو میرے رسول نو عطا کی تھی سوائے ایک بیٹے تو باقی ساری اولاد اللہ نے اپنے محبوب نو اما خدیجہ الکبریٰ جو عطا کی تھی جدو یہ دنیا تو ٹر گئی نا میرے نبی نے جدو بینا اما عائشہ صدیقہ دے کول بینا او بیوی جڑی ہے بھی کماری باقی ساریاں بیویاں حضور دیا طلاق یافتہ یا بیوہ ایک بیوی کماری اما عائشہ صدیقہ عمر چ بھی چھوٹیاں حضور لاڈ بھی بڑا کر دینے پر جدو بیٹھنا نا کٹھے میمہ تے بیوی نے تے حضور نے ذکر خدیجہ دا چھیڑ دینا اما عائشہ فرما دیا نے حالانکہ خدیجہ دنیا تو ٹر گئی ہے پر پھر بھی منو نا بیوی ہون دے ناتے تھوڑا جا جلن ہونی ایک دن بول ہی پھر تے کہن لگیاں او مکہ دی ایک وڈیری جی عورت سی جدیاں آ جڑی منہ دیا سائیڈا سن اے بھی گل چکیاں سن بڑے پہ دی وجہ تو او دے بعد اللہ نے توانو کمواریاں تے خوبصورت بیویاں عطا کیتیاں نے تسی ہر ویلے نام خدیجہ دا ہی لیندے ہو سن میرے نبی دا ناز حضور نے فرمایا عائشہ اللہ بیویاں تو منو بڑیاں دیتی ہیں پر خدیجہ ورگی ایک بھی نہیں دیتی خدیجہ ورگی ایک بھی نہیں دیتی کیا انہیں وفاواں میرے نبی نہ نبھائیاں کیا انہیں رسول عربی صلی اللہ علیہ وسلم دا ساتھ دیتا جب کون ہے اندبالی جو دولت دی لوڑ سی اس ویلے خدیجہ نے اپنی دولت پیش کی تھی جب لوگاں نے میرے نبی دا انکار کیتا اس ویلے خدیجہ نے محمد نو نبی بنیا اور یار انسان نو کتنی بھی عظمت مل جائے دو لوگ میں ہمیشہ کہنا دی عظمت نہیں ماندے ایک بچپن دا یار ایک بیوی انسان حواس بھی اڈے نا تے بچپن دا یار کہندا مینوں پتہ تیرا تے بیوی کی کہندی او سارے نوں پتہ ہے او کہندی اڑدا پر ڈنگا ڈنگا اڑدا ہے بیوی عظمت نوں نہیں مندی یار عظمت نوں نہیں مندا کیوں او انسان دی خوبی نال او دے عیب بھی جاندے نے پر واہ مدینے دے تاجدارا تیری عظمت تو صدقے جاما جد نبوت دا اعلان کیتا تے مرداں وچ سب تو پہلے بچپن دے یار نے کلمہ پڑھیا سی تے عورتاں چ سب تو پہلے بیوی خدیجہ نے کلمہ پڑھیا سی یار تے بیوی من دے ہی نہیں تھے منیا ہی پہلے یار نے تے بیوی نے سارے تو پہلے منیا ہی انہاں نے جڑے گھر دے افراسن گرامی قدر حضرات اما خدیجہ الکبریٰ 10 رمضان المبارک نو دنیا تو انتقال کیتا تے حضور علیہ السلام نال وعدے لے تے عرض کیتی سونیا جدو میں دنیا تو ٹر جاواں ایک تے مینوں معاف کر دے آجے دوسرا آکھیا سونیا میرے سامنے بیٹھ جاؤ میرا دل کردا جدو میری روح نکلے تے تہاڈی دید کر دے نکل جاوے تیسرا آکھیا سونیا میرے نال اج وعدہ کرو کہ قیامت نو جدو امتیاں دی شفاعت کرو گے نا وچ خدیجہ دی شفاعت بھی کرے آجے چوتھا رو پئیاں فرمایا خدیجہ کیوں رونی ہے اکھیا ماما دنیا تو جانتے دل کردہ دھیاں پترہ دی شادی کر کے جاما باقیاں دی تے شادی کر دیتی ہے لاڈلی فاطمہ رہ گئی ہے دل سی کہ فاطمہ دی چاما نال شادی کرا پٹر چلیاں اج میرا وعدہ کرو میری دھی دی شادی بڑی سونی کرو گے میرے آقا نے فرمایا فاطمہ تیری نہیں محمد دی بھی بیٹی ہے آخری وصیت دا ویلا ہے تو رو پئیاں تے آکھ لگیا ایک آخری گل کرنی پر تواڈے نال نہیں فاطمہ نال کرنی حضور اٹھ کے باہر چلے گئے تے سیدہ زہرا ماں دے سینے تے لیٹ کے رون لگ پئی تے کانے چ فرما لگی فاطمہ تیرے بابا نال میں بڑیاں وفاواں کیتیاں نے
تیگے میرے بعد ابو نو تنگ نہ کری تے نالے رو کے فرمان لگی فاطمہ میں نبادہ کر ابو دا ساتھ دے میں گی نا تے او بھی اسے ماں دی بیٹی سی کہہ لگی اماں جی وفامہ تسی بھی کر چلی ہو پر بابے نال وفامہ میں بھی انج دیاں کر جاواں گی پتر انج دے پال کے دے جاواں گی کہ جڑے سر نیزے دیاں نوکاں تے چڑھا لین گے نانے دا قرآن ریل تو زمین تے نہیں ڈگڑ دے مامی ابو نال انج وفامہ کر کے جاواں گی میں بھی اولاد انج دی پال کے دے جاواں گی سارا کچھ لٹا لین گے نبی دے دین نال غداری نہیں ہون دے بن گے نوجوانوں اس ویلے اما خدیجہ کان وچ فرما لگی فاطمہ میرا دل کر دے او جڑی تیرے ابو دے کندھے تے کالی کملی ہے نا کدے جاندے مینوں دا کفن مل جائے سیدہ زہرا پاک اٹھ کے ابو دی گودے چاہ گئی متھا چوم کے تے رو کے کہنے لگی بابا میں کدے کچھ مگیا تے نہیں میرے نبی سینے لا کے فرمایا فاطمہ کدے مانگ کے ویکھتے سے تو رو کے کہنے لگی میری امی ٹر چلی ہو میری امی دا دل کردا جاندے تہاڈی کملی دا کفن مل جائے نا میرے آقا نے جلدی جلدی اس طرح کر کے اپنی کملی مبارک دین لئی ہاتھ لگایا کملی نو تے اچانک جبریل آ گئے آ کے عرض کیتی یا رسول اللہ تہاڈا رب فرماندا ہے خدیجہ نے ساری زندگی اپنی دولتاں میرے دین تے وڈ چھڑیاں نے اللہ فرماندا سونے اپنی کملی کھول رکھو اسی اج فاطمہ دی امی واسطے اپنے فضل دیاں چادراں بھیجا اج خدیجہ واسطے خدا دے فضل دیاں چادراں ان گیا رب نے پھر اپنے فضل دیاں چادراں اما خدیجہ الکبریٰ دے کفن واسطے بھیجیاں مقام حجور دے اندر جنوں اج قبرستان مکے دے اندر جنوں جنت المعلا کیا جاندا ہے اس محلے دے اندر مقام حجور دے اندر اما خدیجہ الکبریٰ دا مزار ہے رب توفیق دے کدے مکے جاؤ تے اس قبرستان وچ اما خدیجہ الکبریٰ حضور دے دادا جی حضرت عبدالمطلب نبی پاک دے چاچے حضور دے عزیز و اقربا اج بھی مکہ المکرمہ دے اندر بالکل مسجد جنوں کہندے نے او دے قریب ہی بالکل او قبرستان ہے اوتھے جاؤ تے کدے اما خدیجہ الکبریٰ دی بارگاہ زیارت بھی کر کے آؤ تے اپنی ماں دی بارگاہ چ حاضری بھی پیش کر کے آؤ اللہ تعالیٰ میری تہاڈی حاضری نو قبول فرمائے